طرف دیکھو، میں تسا ضرور ہاں، میں بھوکا ضرور ہاں، میں ایسی تلوار چلے سا جو ہر بندے دی زبان تے آوے سی، ہاشمی کیڑا سونا لڑدن، اے علوی کیڑا سونا لڑدن، اے اپنے باپ دا کیڑا سونا دفاع ودا کرے دے۔ تو میرے دوستو، اتنی زیادہ محبت حسین کریم کو اپنے بیٹے دنار ایو علی اکبر بچپنا حسین بابا بیٹھا مسجد نبوی دے وچ تے ایو جناب علی اکبر آئے دیکھیا تے بابا آج تیرے بچڑے دا دل چاہندا ہے جو میں انگور تناول فرماواں، ہاں یہ گل نہ کرنا۔ حسین مولا نے اپنے بیٹے کی گل سنی، اپنے ہاتھ کو مسجد ستون دی طرف بلند فرمایا، ایویں جو ہاتھ بلند فرمایا جدا فضا دے وچ گیا تا خالی، جیلے واپس لوٹ آئے تا جنت انگور آئے اپنے بچڑے دے سامنے پیش کیتے، دیکھ کے فرمایا اللہ رب العزت اپنے ولیاں واسطے ساریاں چیزاں رکھیاں ہوئے، میرا بیٹا وہ چاہے تو ولیاں کو اتھوں بہتر عطا